السلام علیکم ناظرین، میں اجمل سوہنی۔ حالات ایداں دے ہو گئے نیں، ایداں دے ہو گئے نیں وی ہالے پروگرام شروع ہویا وا تے آہ عالم ہو گیا، تھکاوٹاں چڑھ گئیاں وی جداں کل دا کتے کم تے آیا۔ اچھا، صورتحال اس طرح جی کہ چودھری صاحب اج خریدن جا رہے نیں مجھ اک پنڈ چوں۔ مجھ دی اشد ضرورت اے ایہناں نوں۔ کہندے کہ بچے ڈیلی باہر جاندے نیں ددھ لین واسطے، ددھ پانی والا پتلا آ رہیا وا، کیمیکل والا ددھ آ رہیا وا، اوہدے نال بچیاں دی صحت خراب ہو رہی آ۔ تے کل رات دا ایہناں نے ساڈا جینا حرام کیتا۔ کہندا وی مینوں اج مجھ لے کے دیو۔ رات نوں 2 وجے مینوں جگا دتا ایہناں نے۔ بھائی، بالکل گل میں تہانوں صحیح کہن ڈیا واں۔ کہندے نیں کہ زندگی پنڈ دی تے نوکری شہر دی، ٹھیک اے، بہت ضروری اے۔ تے میں سوچیا کہ اپنی زندگی نوں تھوڑا جیہا یار چینج لیائیے، ڈفرنس ہووے سسٹم۔ اک مجھ رکھنی اے، کیونکہ سانوں شہر دے وچ جیہڑا ددھ مل رہیا، اوہ سارا ملاوٹ والا ددھ مل رہیا۔ مجھ اسیں اپنی رکھی ہوئے گی، آپ یعنی کہ مجھ چوواں گے، فیر اوہ ددھ چ پانی پا کے بندہ ویچدا وا۔ او رب دا نورا، اوہنوں کیوں توں ملاوٹاں کرن ڈیا توں؟ ایسے توں تے اوہدی چٹیائی نئیں مردی بھا جی، جنا مرضی پانی پا لو، چٹا ای رہنا۔ گل کرن دا مقصد سوہنی بھائی ایہہ وے کہ زندگی جیہڑی اے نا، محنت دے نال ای کجھ بندی۔ بے شک۔ دیکھو نا، ہن میں ایتھوں چھ مرغیاں لینیاں، اک مجھ لینی تے نال لینیاں تن بکریاں۔ اوہ بکریاں جدوں میں تن لاں گا تے اوہ بکریاں دا بنے گا اجڑ۔ اوہ تن بکریاں توں اسیں چھ بکریاں 6 مہینے چ ہو گئیاں۔ ہاں۔ تے سال دے وچ کنیاں ہو گئیاں؟ 12۔ ہاں۔ 12 بکریاں ہوئیاں سال دے وچ، تے 2 سالاں چ کنیاں ہوئیاں؟ 2 سالاں چ کنیاں ای ہو گئیاں۔ کنیاں ای ہو گئیاں۔ اچھا، تے مینوں ایہہ دس چودھری۔ میں تہانوں دسنا، اوہ کنیاں ہو جان گیاں، فیر 24 ہو جان گیاں، فیر آپاں سال بعد ویچاں گے۔ اچھا۔ اوہ ویچ کے جیہڑے پیسے آن گے تے اک لواں گے اسیں وڈا مزدا۔ ٹھیک اے نا؟ اوہ مزدے وچ میں اپنے منڈے نوں کہواں گا کہ پتر، ایہہ پنڈ لے کے جایا کرنا، توں شہر لے کے جانا، منڈی لے کے جانا، اوتھوں سبزیاں سبزیاں لے آنیاں ہیگیاں، اوہ پیسے وی جوڑاں گے۔ یعنی کہ پیسے کما کے لیاؤ گا۔ اوہ پیسے لیا کے کماؤ گا، فیر اوہ مہینے دے وچ یعنی کہ اگر سانوں 10,000 روپیہ بچے تے سال دا کنا ہو گیا؟ 1,20,000 روپے۔ ہو گیا۔ آپاں قسطاں تے کوئی لواں گے پلاٹ، اوہ پلاٹ جیہڑا وا آپاں چھتاں گے۔ او اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ، تیری مہربانی، مینوں معافی دے دے، میری گل، اک منٹ، تیری مہربانی، اج دی مینوں معافی دے دے۔ میری گل سن لے، آہ دیکھ، میں تیرے، آہ دیکھ۔ او یار، آہ میری کوئی ذہن چلا لین دو، کوئی ذہن سسٹم سدھا پترا ہو لین دو۔ میں چاہنا زندگی خوشحال ہووے۔ اچھا، مینوں دس، جے مجھ لے لئی تے لجانی کاہتے؟ پچھے گبھے بہا لینی آپاں نے، پچھے تن بہہ ای جاندے آ۔ لو جی ناظرین، ایہدا آہ عالم ہو گیا، کہندا ایتھے مجھ بہالنی اے وی ایتھے تن بہہ ای جاندے۔ نئیں تے فیر کی، اللہ رحم کرے، ایتھے بہہ نئیں سکدی مجھ؟ چلو ناظرین، مجھ کاہتے لجانی، اوہ بعد دی گل اے، پہلے دیکھیے وی ساڈا بندا کی۔ آؤ چلیے، آ جاؤ میرے نال۔ پیسے ہے نا پورے؟ پیسے تھمبو۔ ویری گڈ ہو گیا۔ اگلی گل، اس قسم دی تینوں مجھ ملے گی، یاد کریں گا زندگی چ۔ مجھ اس طرح دی ہونی چاہیدی، سوہنی نسلی مجھ ہونی چاہیدی، بس میرے اگے نہ بولے۔ ایداں وی جدوں مجھ نے بولنا ہووے نا، تسیں اوہدے پچھے چل گئے، ٹھیک اے؟ لو ناظرین، اسیں اک جگہ تے آ گئے، اوتھے مجھاں کھلوتیاں دکھیاں وا تے تہانوں وی وکھاؤنے آں تے تسیں ساڈے نال رہنا تے دسنا سانوں وی مجھ کیہڑی ودھیا، اوہ اسیں لے لاں گے۔ روک کے وی ذرا۔ اوئے آ جا، اتر آ باہر، خدا دا ای ناں۔ توں فیصل ہن کتے کھپ نہ پائی جا، کم وی کرن دے کے۔ تینوں حمام چ لا جاواں میں، آ جا ایہنوں۔ فیصل۔ یار، اک منٹ صبر تے کر لے، پہلے مینوں سوار تے لین دے اپنا آپ۔ سوار مثال توں اوتھے کی کتے چودھری، ایہہ دیکھ رہیا، اوئے آہ کی اوئے، او میں کیہا، او توں تے پرے ہو جا۔ چودھری، تینوں پتا میں کتھے آیا؟ اللہ دی قسم اے، مینوں نئیں پتا کتھے لے کے آیا توں۔ مینوں تے شک پین ڈیا توں میری کتے سپاری لئی آ۔ پنڈ چ تیریاں کسے نے پنج پاتھیاں نئیں دینیاں۔ آہ جیہڑا تیرا ڈھڈ ہو گیا۔ بس کر جا۔ سلام کر اوہنوں۔ السلام علیکم جی۔ ہاں، ایداں ہتھ بنا۔ السلام علیکم۔ ایہناں وی ذرا آ چل پچھ۔ آہ بڑی اداس لگن ڈئی۔ توں آ، ہیں؟ اک منٹ۔ السلام علیکم جی۔ سلام لے ذرا ایہناں۔ Hello, hi, how are you? ہاں، اوکے۔ آ ذرا۔ ایہہ مجھ نئیں اے، مینوں مجھ دے گھر والا لگدا ای۔ کی سگرٹاں پیندا ایہہ؟ مینوں لگدا۔ تینوں، او بندہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، کی حال چال؟ جی، شکر اللہ پاک۔ کی نام تہاڈا؟ جی، میرا نام چودھری جیدا گاڈر۔ جیدا گاڈر؟ ہاں۔ میں فیصل ٹی آر۔ اچھا، گاڈر مثال کتے چکدے او تسیں چوری؟ سخت آدمی آں نا اس کرکے۔ اچھا، ویری گڈ۔ اچھا، تسیں ایہناں نوں پچھانیا جی؟ ایہنوں کہہ گوگل تے سرچ کرے، ایہنوں آپ ای پتا لگ جانا میرا۔ کی نیں جی ایہہ؟ ایہہ سر بہت وڈے چودھری آ تے آئے نیں تہاڈے کول مجھ لین واسطے۔ کتھوں چودھری نیں جی ایہہ؟ کتھوں؟ ایدھروں ویکھ لے، ہن نظر آیا؟ ایدھروں چودھری اے جی۔ اچھا، تہاڈے کول کوئی اچھی نسل دی مجھ ہے؟ جی ماشاءاللہ، ایہناں توں علاوہ ساریاں اچھی نسل دیاں مجھاں ای آ جی۔ یار، ایہناں توں علاوہ؟ او تے یار، تسیں ایہہ معمولی آدمی نہ سمجھو۔ ایہہ چدر تہانوں پتا کیہنے دتی اے؟ پتا تہانوں؟ نئیں جی، مینوں نئیں پتا کیہنے دتی۔ قسم خدا دی، اوہ منجے تے پئی سی، کسے دی، چک لیایا۔ واہ، واہ، واہ۔ نئیں، نئیں، میں شغل کر رہیا واں۔ اچھا۔ ایہہ چدر تینوں پتا کداں لئی اے؟ کداں لئی، دسو؟ ایہہ ایداں کر کے میں لئی سی، ایداں کر کے۔ ٹھیک اے۔ اوہ پیسے وی دتے اوہدے کہ نہیں؟ اوہ پیسے وی دے داں گے، چودھری آدمی آ، اللہ خیر کرے۔ آہ مجھ دا دس مینوں۔ ایہہ مجھ دا دسو جی ذرا۔ ایدھر آؤ جی تسیں ذرا۔ توں ایدھر آ، ایہہ کیہڑا میری ملکیت آ؟ توں ایدھر آ۔ او چل، رہنی تاں تیرے کول ہی آ ایہہ۔ اچھا، اچھا۔ ایدھر آ ذرا۔ ایہہ چودھری پچھان دی آ مجھ۔ اچھا بھائی جان، ایہہ مینوں تسیں دسو بئی ایہہ کیہڑی نسل دی مجھ آ جی؟ ایہہ جی بوری مجھ جیہنوں کہندے آ۔ بوری مجھ آ؟ ہاں جی۔ بھاجی، ایہہ ددھ کنا دیندی آ؟ ایہہ 8 کلو دیندی اے جی اک ڈنگ دا۔ اک ڈنگ دا؟ ہاں۔ تے ڈنگ وی ماردی اے؟ اوہ ڈنگ توں مراد ہوندا ٹائم، لڈو شاہ، چودھری صاحب۔ اچھا، اچھا، میں سمجھیا پتا نہیں ڈنگ وی ماردی اے، ڈنگ ٹائم نوں کہندے۔ 8 کلو ددھ دیندی آ۔ 8 کلو ددھ دیندی؟ ہاں جی۔ تے دہی کنا کو دیندی نال؟ اوئے آپ جماؤنا پیندا وا، کولر ٹائپ، اوہ آپ جمائی دا دہی۔ یار، جے ددھ دے سکدی تے دہی وی دے دیوے ماڑا۔ اچھا، اوہنے پھٹا لایا دہی والا، تینوں دے دیوے؟ جانور آ اوہ۔ اچھا بھائی، کنے دی مجھ آ ایہہ؟ اک منٹ ٹھہر جا، پہلے مینوں پچھ تے لین دے، مجھ دے بارے چ پہلے پچھ لئیے، کیونکہ پہلے وڈیاں نے پسند کرنا وا، فیر اگوں میری مرضی چلے۔ پچھو جی، پچھ لو۔ پڑھی کنا وا؟ ایہہ توں کی لین تریا گھروں؟ مجھ لینی آ، اللہ رحم کرے۔ کہندے نیں کہ ویکھ کے کری دا سودا۔ سودا۔ اچھا، توں پڑھی پچھن ڈیا بئی توں ایہنوں کتے نوکری کراؤنی مجھ کول؟ نہیں، نہیں، نوکری کی کرانی اے، اللہ رحم کرے، گھر دا جی۔ توں میرے کک نہ کروا دئیں، اوہنے مینوں اوتھے سٹ دینا وا۔ میں چاہنا مجھ اگوں بولے نہ، میں انج دی مجھ لینی آ۔ بھاجی، تسیں مجھ دے اگے نہ آ پایو۔ کی مطلب تیرا؟ اوہ تہانوں وی کٹا سمجھدا نا، صحت ولوں۔ گل کرن دا مقصد ایہہ وا، ایہہ مجھ مینوں کوئی چنگی نہیں لگی یار، ایہنے سانوں ویکھ کے چونی نہیں لئی اوہناں نے، بٹ کجھ وی نہیں کہیا، ایہنوں کہن ڈیا وا۔ اوہ مینوں کدوں کہن ڈیا، میرے نہ کتے ٹکر کرا دئیں اوہنے۔ اچھا، میری گل سن لے چودھری۔ ہاں جی۔ مینوں نہیں توں اوتھے جا کے کہنا شہر بئی آہ گل انج ہو گئی، انج پنڈ والے مینوں لٹ لیا۔ گل جیہڑی منہ توں کرا تا تہانوں میں۔ منہ توں کی کرا تا وا، اللہ رحم کرے۔ اوہ مینوں، یار میں تے کہنا مجھ رہن دے، اوہ لوہے دی منجی نہیں، اوہ مینوں کتے لے دے تے میں جھٹ اکھ لا لواں، مجھ فیر لے لاں۔ ہالے 20 منٹ ہوئے تینوں ایتھے پھردے تے تینوں نیند وی آ گئی اے۔ توں کم گھٹا کرنا۔ مجھ دے ٹوکن پورے آ؟ اوہ کیہڑی مجھ لین آ گیا، ٹوکن پورے آ؟ ایہہ ویسپا لین آئے کہ مجھ لین آئے؟ ہاں، دسو ہن، کرو گل۔ مجھ لینی اے، اللہ رحم کرے، مجھ لینی بھاجی۔ یار چودھری آدمی، توں اوہنوں چودھری نہیں سمجھدا؟ نہیں، مینوں لگن ڈئے چودھری صاحب۔ چودھری آں، ہن میں تیرے نس کے سگرٹ پھڑ لیاواں، فیر منے میں چودھری آں؟ اوہ چودھریاں دے لیاؤندے ہوندے آ لوکی۔ لوکی لیاؤندے ہوندے، توں راشن دی لائن دے وچ لگ کے سب توں پہلے راشن میں لواں، فیر منے میں چودھری آں۔ اوہ کدھر نوں تر پیا لڈو ٹائپ؟ کداں دی گل کرنا؟ آہ تیرا ڈیرا میں 7 منٹاں چ صاف کراں، فیر منے میں چودھری آں۔ آہ تیریاں میں لتاں ہنے کٹڑ بہہ جاواں، فیر منے میں چودھری آں۔ او توں کیہڑا چودھری؟ توں تاں دیہاڑی دار لگن ڈیا مینوں۔ ایتھے مجھ لین آیا کہ 100 لین آیا؟ ایہہ مجھ میں 7 منٹ چ نوا دیواں، فیر منے میں چودھری آں۔ اچھا، مجھ نوں نوائیں جی، کتے اپنے سر چ صابن نہ لائیں، تیری وی کتے میل دور ہووے۔ او جا، جنوری چ نہاتا میں جی۔ نہیں چلنا۔ او خدا دا ای ناں، ہلے 5 مہینے ہو گئے نہاتے صرف؟ ہاں جی بھائی، 5۔ 4 مہینے؟ جی بھائی۔ تے ہن توں کدھر نہاؤنا وا؟ بھاجی، میں انشاءاللہ تعالیٰ آندے سیال توں پہلے پہلے نہا لاں، تینوں شکایت دا موقع نہیں ملے گا۔ چودھری صاحب، لیٹ ہو چکے جے، سویرے ٹائم نال آ جاندے۔ اسیں دو مرغیاں دا صدقہ دے چکے آں بھاجی۔ صدقہ دے دتا؟ اگلی واری دینا، ہن یاد رکھیں۔ آہ توں چودھری صاحب the number لکھ لے، گانہہ توں جدوں صدقہ دینا، ایہناں نوں سد کے دینا۔ صحیح گل۔ اچھا، کبوتر وی تہاڈے آ؟ ہاں جی، ماشاءاللہ۔ لے بئی آ جا، کبوتر لے دے۔ چودھری آ جا یار۔ کبوتر لے دے۔ ہیں؟ کبوتر وجے کبوتر، کیا بات اے۔ واہ جی واہ۔ اوئے ہوئے ہوئے۔ میں کہنا دو کبوتر لے دے۔ ایہہ دیکھو ذرا ناظرین، ایہہ مور وی دیکھو ذرا پورے طریقے والا اوہنے۔ اوئے مور آ۔ اصل۔ اوئے ایہنے آ وی جانا، آ، آ۔ اچھا۔ اچھا، ایہہ دیکھ کبوتر۔ کور، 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 کور۔ کور، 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 کور۔ اوئے کور، ایویں نہ گھور۔ اچھا گارڈر صاحب، مور کنے دا لیا تسیں؟ ایہہ جرمن چوں گفٹ آیا جی۔ گفٹ آیا؟ ہاں جی۔ آہ گفٹ کتے توں اگے مینوں کر دیویں تے تینوں پتا نہیں کنیاں کو میں دعاواں دؤں گا۔ کڈا مسکین چودھری بھائی لے کے آئے او تسیں اپنے نال۔ نہیں، جیہڑے گفٹ لیندے اوہ مسکین ہوندے آ؟ توں وی تاں گفٹ لے آئی آ۔ بھائی، گفٹ کوئی آپ خوشی نال دیوے، اوہ ہوندا گفٹ۔ توں آپ خوشی نال ای دے دے۔ تہانوں ویکھ کے تاں رونا آ رہیا بئی ایسا غریب چودھری۔ او بھائی، 2021 آ گئے، ہن انج دے ای چودھری آئے آ۔ کی ہویا؟ او خدا دے ناں، میں تیری ایتھے بڑی گڈ will بنائی آ۔ کیہدی؟ توں ویکھ۔ میں ایتھے وی کہیا سی، میں کہیا چودھری صاحب کول 101 مجھ آ۔ کیہدے کول؟ کیہدے کول؟ اوہدے کول چلدے آں فیر۔ او میں تیرا کہیا سی۔ توں مینوں تے دس دے پہلے، میرا کہیا۔ 101 گنتی دے وچ، لکھائی دے وچ اے کہ اوداں وی ہے ایہناں کول؟ اونج وی ہے وا۔ ہن یار توں کڈا چنگا ایں یار۔ چودھری میں نہیں چنگا، میری گل سن۔ ہاں۔ توں ہن کوئی گل بات ایہناں نال کر لے، میں گل بات میں کر لوں گا، مینوں کبوتر لے کے، میں تینوں دعاواں دؤں گا، سانوں دو کبوتر دے دے صرف، دے لے، مجھ کینسل کر دے یار، میں کہنا دو۔ اوئے توں گھروں مجھ لین۔ ایہہ چودھری صاحب ہوناں دا منہ کبوتر لین والا ای آ بھلا، ایہہ تے ویکھو نا۔ ایہدے نالوں سوہنا تے اسیں کبوتراں دا بھاجی کھوڈا بنایا، ویکھو غور نال۔ کیہڑا؟ ایہہ کبوتراں والا۔ یار، اک منٹ صبر تے کر لے۔ او کی ہو گیا تینوں؟ اک منٹ ٹھہر تے یار۔ او مینوں ای دھکے ماری جانا۔ آ نوری۔ اوئے سانوں جیل کی ہوئی اے تے ویریاں نے ہتھ چک لئی اے۔ اوئے ویریاں نوں واسطہ پا دے، دو کبوتر دے دین، مولا نے بڑا دینا اوہناں نوں۔ اوئے میری گل سنو چودھری، ایہہ جیل نہیں ہیگی، ایہہ کھڈا کبوتراں دا۔ اچھا۔ آہو، باہر آ۔ ایہہ بھائی۔ لے اوئے۔ ٹھہر جا، ٹھہر جا۔ ہیں؟ اوئے، آ۔ اک منٹ۔ او باہر آ جا۔ مینوں باہر آن دے۔ ہاں۔ او فیر پچھوں دی کچھ آ گیا، پچھوں دی آ گیا۔ چل، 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 چل۔ اوئے، چل۔ او لڈو مارکا، اوئے۔ اوئے آ ویکھ، اوئے مہر اگوں مار دے ای اوئے۔ ایہہ مہر اگوں مار دے ای۔ او باہر آ جا۔ کتے یار، توں کھولیں گا تے باہر آؤں گا میں۔ کھولیں گا کہ آ توں تے آ دے، آ جا، آ جا۔ کھول دے۔ اوئے آ جا، اندروں لایا توں لڈو شاہ۔ اک منٹ۔ اوئے اندروں لایا، میں کداں کھول لواں؟ بھائی خدا دی قسم لئی یار۔ او نوڑی مینوں باہر کڈھ۔ اوئے، او مینوں باہر یار۔ اوئے اندروں لایا توں۔ او میں خدا دی قسم، میرے بچے چھوٹے چھوٹے، مینوں کجھ نہیں کہنا۔ اوئے خدا دے، او لڈو شاہ۔ اوئے اندروں بند کیتا توں۔ اوئے یار ویکھ لے یار۔ او خدا دی قسم یار۔ او سوہنی کھول یار۔ اوئے اندروں لایا توں ٹینک ٹیپ، اندروں لایا توں ایتھوں، آ ایتھوں کھول۔ اوئے اندروں ایتھوں، اوئے ایتھوں مار کھول کتے۔ اوئے ایتھوں، اوئے آ جا، آ جا، آ جا، آ جا۔ لو جی، آ چودھری صاحب دے حال دیکھ لو، گھروں مجھ لینا تے کبوتراں توں ڈرن ڈئے آ۔ ایہنوں میں ایسے لئی نہیں سی نال لیاؤن ڈیا۔ یارا توں کیہڑا کم کیتا، توں سارے کبوتر تہس نہس کرتا، تیرے پیر تھلے آ کے کبوتراں دا، اوہ تے جوس بن گیا دو کبوتراں دا۔ نہیں، اللہ رحم کرے۔ اوئے ہوئے، اوہ دیکھ۔ مینوں بہت ڈر لگدا، آ ویکھ۔ اوئے ہن تے باہر آ، توں ایویں بے ٹائمے ڈری جانا۔ پا گاڈر، ایتھے آ ذرا۔ او تینوں پانی پونی پلائیے؟ ہاں، ہاں یار، ماڑی جیہی لسی پلا دے یار۔ یار، ایتھے کتے کوئی چھپڑ ہے پنڈ چ؟ ہاں جی، پیور، پیور، پیور چھپڑ۔ توں ڈب کے مرنا وا؟ اوئے۔ ہاں۔ اچھا، ہن مجھ لینی چودھری صاحب کہ نہیں؟ میں کہندا مجھ رہن دے، اوہ بکری جیہڑی نظر آن ڈئی مینوں کتے، اوہ لے دے نا، سوہنی ویکھ لے یار۔ اوئے گھروں توں مجھ لین آیا، مڑ کے توں کٹا لین ڈیا، کدی چوچے لین ڈیا، کدی مرغیاں لین ڈیا، ہن توں بکری ول تر پیا۔ جو لینا میں پھر تر کے لینا وا، میں عام جگہ تے نہیں لینا ہیگا۔ بکری لے دے مینوں، میں کہندا تیری زندگی بن جاؤگی سوہنی، میں تینوں بڑیاں دعاواں دؤں گا یار۔ او چودھری، بکری توں لینی، میری کاہدی زندگی بن جانی؟ توں پھر پھر کے دیکھ، رات کراتی آ مینوں، ہالے تاں میریاں کھلیاں سدھ ہو گئیاں تے تینوں ہالے تک کوئی شے نہیں پسند آ رہی۔ لائٹ کافی چینج ہو گئی اے۔ بہت چینج ہو گئی۔ او یار، گل سن۔ ہاں۔ ایتھے بیکری وی اے نال؟ بیکری؟ ہاں۔ کیوں؟ آ چاکلیٹ کیک بنائے آ کسے۔ او چاکلیٹ کیک نہیں ہیگے، پاتھیاں پئیاں وا چاکلیٹ۔ تیری سالگرہ کر دتی ایتکی ایس کیک تے۔ توں کھائیں گا؟ تہاڈے چودھری صاحب نے کچھ وی نہیں لینا، مینوں لگدا ایہناں نے اینڈ تے کتورا لے کے چلے جانا۔ توں نال جائیں گا؟ توں ویہلا؟ ہاں؟ او چودھری، کوئی خیال کر توں، آہو۔ آہ بکری جیہڑی اے نا دل نوں لگی اے سوہنی۔ ایہہ بکری؟ آہ بکری۔ آہ بکری جیہڑی اے نا، آہ صحیح آ۔ اوئے، اوہ بکری نہیں اے، وچھی اے۔ میں وی وچھیاں طرح ای رکھوں گا۔ او وچھی نہیں۔ ہاں۔ او کتھے تیری عقل چل گئی تیری؟ کی ہویا؟ ایہہ گائیں دی، آہو۔ او یار، آہ بکری سمجھدار آ۔ سمجھدار؟ ہاں، اوہنے ماسک لایا وا، اوہنوں پتا وا کہ اوئے، ماسک نہیں ہیگا۔ آہ بکری ایہہ لے دے میرا، توں مینوں کتے۔ او توں مینوں وی کٹ پوا دے۔ بھائی، ایہہ بکری اے؟ نہیں بھائی جان۔ تے آہ کہن ڈیا بکری اے۔ غور نال ویکھو بھاجی، بکری نہیں اے۔ او یار، آہ بکری مینوں لے دے، جو وی آ میری قسمت آ، مینوں لے دے بس۔ او تیری قسمت تے ہے، پہلاں دیکھ تے لے، بکری نہیں ہے۔ او یار، مینوں توں لے دے، جو وی اے میں پال لؤں گا۔ پکی گل؟ پکی گل۔ اچھا بھاجی، مینوں دسو، گاڈر صاحب۔ جی بھائی جان۔ ایہہ کنے پیسے لینے ایس وچھی دے؟ ایہہ بھاجی 50,000 روپے دی وچھی اے۔ 50,000؟ ہاں جی۔ 50,000 کر۔ 50,000؟ ہاں جی۔ ایہہ 5 مرلے دی اے؟ دس یار، کوئی گل کرن والی کر۔ آ دسو بھاجی ہن کی اے؟ بھاجی، ایہہ ولایتی وچھی آ۔ او بھائی، اگلا کہندا ولایتی آ۔ ولایتی اے؟ ہاں۔ ایہنوں کہہ ڈبہ چارجر نال آ نا ایہدے۔ ہاں۔ دسو جی، ایہدا ڈبہ چارجر ہیگا؟ اوہ کہندا ایہدا ڈبہ چارجر ہیگا، اوہ لے جانا۔ ہاں جی، اوہ کھڑنا جی۔ گل کرن دا مقصد اے وا بھائی، ایہدے کوئی جائز جائز جیہڑے لینے لے لے، میں تے کہنا سوہنی۔ ہاں۔ ایہہ وی رہن دینے آں، آپاں گھر دے باہر اک بیری لانے آں۔ اوہ بیری دا بنوگا شہد، شہد اتے لگ جاندا وا مکھیاں۔ اوہ شہد یعنی کہ لگ جاؤگا، فیر اسیں اوہ شہد ویچاں گے، چھوٹی مکھی دا علیحدہ، وڈی مکھی دا علیحدہ۔ آپاں اللہ خیر کرے دناں چ امیر ہو جانے۔ میں تیرے نال پھردا رہیا، اسیں دناں چ پاگل ہو جانا وا۔ اوہ شہد دا پتا کنا فائدہ وا؟ اوہ سارے فائدے تینوں ای پتا وا۔ میں کہنا واں کہ اک دو بیر لے کے، ہاں، اوہ آپاں گھر دے باہر اگانے آں، اوہ درخت اگن گے، اتے شہد لگے گا، اوہ شہد ویچاں گے اسیں۔ اچھا بھاجی، میری گل سنو، جی بھاجی۔ گاڈر صاحب۔ جی، جی۔ ایہدی نا تھوڑی جیہی کوئی رعایت کر دیو، تسیں 50 منگیا، تھوڑا جیہا گھٹاؤ ذرا۔ چلو انج کرو، 49,900 دے دیو۔ میں کہنا کلے 900 نال نہیں سردا۔ میں کہنا وی تسیں اپنا نہیں، تھوڑی جیہی ہور رعایت کرو۔ چلو 100 ہور چھڈ دینے آں۔ لو جی، نہ تہاڈا 50۔ نا، ایہناں دا 50۔ آہو۔ دیو 50۔ لے۔ ہاں۔ گارڈر صاحب، ایہہ چودھری آدمی نیں۔ ہاں جی۔ ایہناں دے سر تے ستاں چلھیاں دی سواہ وا۔ اوہ میرا مطلب کہ پگ آ ستاں پنڈاں دی۔ ایہہ کھول یار، ایہہ کھولیں ذرا۔ تے پیسے تاں دے پہلے۔ او یار، اک منٹ، کھول کے ویکھ تے لئیے، ایہہ کھولیں ذرا۔ کی دیکھنا کی آ، دیکھ لو جی، ذرا کھول کے آؤ، اگے ہووو۔ اک منٹ ٹھہر جا، میں آپے ای کھول۔ نہ، نئیں، چودھری آدمی آپے کھول لیندا، کیونکہ پہلے وی کھولدا ای پھڑیا گیا شہروں۔ ٹھہر جا ذرا۔ اوئے، اوئے۔ بھائی، اسیں ویچنی نئیں، جو مرضی کر لے، اسیں نئیں ویچنی۔ اوئے، اوہناں دی آ، ویچنی نئیں۔ یار، ایہنوں میں تور تور کے چیک تے کراں دی، میں تور ویکھنی۔ مثال تور، ایہنوں کتے نوکری تے لواؤنا، توں تور ایہدی ویکھن ڈیا۔ اپنا ڈھڈ گھٹا، ایہنوں بنھ اوتھے۔ او میری گل سن لے، ایہہ بھا جی تسیں ویچ دیو، ایہنوں میں پارلر پا دینا اپنا، آپے مساج کردی رہوگی۔ بھائی، مینوں ایہہ دسو کہ چودھری صاحب ہے کہ ایہناں نوں کوئی شے ہے دین واسطے؟ نئیں جی، بے بہا جی، پوری ریڑھی گوہے دی بھری پئی اے ایہدے واسطے۔ ہاں جی، چودھری صاحب، منظور آ؟ نئیں، میں کی کوٹھا لپنا جا کے؟ اللہ رحم کرے۔ پر تسیں اینج کریو نا، گوہے چ کر کے موم بتی لا کے اپنی سالگرہ کر لیو۔ 100 پاؤنڈ دا۔ کاجل، مجھے چھوڑ کے کہاں چلی گئی تھی تم؟ چلو، نئی دنیا بساتے ہیں جا کے۔ میں آج کے بعد تمہیں تنگ نہیں کروں گا، تمہیں ٹائم پہ خرچہ دوں گا، میرے ساتھ رہو تم۔ اوئے، اوہ کدھر چل گیا؟ کیہڑے خواباں چ پھرن ڈیا توں؟ کی آ اوہ؟ یار، مینوں میری بڈھی یاد آ گئی۔ آ جا، اٹھ کھلو۔ اٹھ، بنھ اوتھے اوہناں دی، بنھ۔ اوئے اٹھ۔ اوئے بنھ اوتھے اوئے۔ او جی کیتا۔ اوئے ایتھے بنھ۔ پر توں کتے مینوں وی کٹ پوا دینی آ پنڈوں، ساڈی تاں آواز وی نئیں اوتھوں نکلن دینی اوہناں نے، جیہڑے جیہڑے گھر آ۔ اوئے آ تاں منہ کر۔ آ لا کیک۔ او جا یار۔ او تیرا منہ مٹھا کرانا کیک نال میں۔ نئیں۔ چاکلیٹ۔ تمہارے دونوں بیٹوں کو سمجھاؤں گا، فرید کو بھی سمجھاؤں گا، مٹھے کو بھی سمجھاؤں گا، نہیں وہ تمہیں تنگ کریں گے کبھی۔ اوئے آ دیکھو یار، مینوں معافی دے دے۔ ہاں۔ اچھا گارڈر صاحب۔ جی بھائی جان۔ میں تاں ہن تھک گیا، کتے بہہ کے گل کر لئیے۔ آؤ بھائی جان۔ آؤ چودھری صاحب، آؤ۔ چودھری صاحب، آؤ۔ پلٹ کے دیکھا بھی نہیں تم نے۔ نہیں، نہیں، مجھے چھوڑ دو، مجھے جدا رکھو، یہ ظالم سماج ہمیں جدا نہیں کر سکتا، نہیں کر سکتا یہ ظالم سماج۔ اوئے آ جا۔ نہیں کر سکتا، نہیں کر سکتا یہ ظالم سماج ہمیں جدا نہیں کر سکتا۔ میں آؤں گا، میں آؤں گا، تمہیں لے کے جاؤں گا۔ جی چودھری صاحب۔ ہاں بھائی، کتھوں آیا؟ اوہ کی اوہنے تیرے لشکارا پا تا؟ ایڈا توں ہلیا، مہمان اوہ وی۔ اچھا، مینوں گارڈر صاحب دسو۔ جی بھائی جان۔ وی ہن چودھری صاحب نال کوئی گل مکاؤ یار، ٹائم بہت ہو گیا وا، اسیں ہور وی کم دھندے کرنے آ۔ اچھا، ہن تسیں کنے پیسے لینے جیہڑی بھوری مجھ دکھائی سی؟ بھا جی، اوہدے نال تہاڈے کول 2,90,000 روپیہ۔ اوہ وی سونی بھائی تہاڈے منہ نوں۔ تے اوہناں دے منہ نوں؟ ایہناں دے منہ نوں تے بس کچھ وی نئیں بندا۔ اچھا، تسیں پتا کی کرو، تھوڑا جیہا ہور چھڈ دیو یار۔ نئیں، 2,90,000 روپیہ پڑی کنا وا؟ اوئے، اوہ پڑی۔ او یار، گل سن، ددھ دا آپے ای بھئی اوہنے حساب کتاب رکھنا، سانوں نئیں کچھ وی پتا۔ یار، کوئی عقل کر جا، توں کیہڑے پاسے تر پیا وا؟ بھائی، تھوڑی جیہی رعایت کر دیو یار۔ بھا جی، 10,000 روپیہ چھڈ تا سونی بھائی، اوہ وی تہاڈے منہ نوں۔ 10 چھڈ تا؟ ہاں جی۔ 10 ہور چھڈ دیو۔ چلو، اوہ وی تہاڈے منہ نوں چھڈ تا۔ 10 ہور چھڈ دیو۔ ہاں۔ بھا جی، 20 چھڈ تا جناب۔ 20 چھڈ تا؟ ہاں جی۔ دو ایہدے وی چھڈ دیو۔ تے مینوں اودوں دا گھمائی جا رہیا۔ اک گل ذہن چ رکھیں، ہمیشہ لین دین دنیا تے بنیا وا۔ ہاں جی۔ اج توں سانوں دئیں گا تے کل نوں توں سانوں فیر دئیں گا۔ ہاں جی۔ تے چودھری، گل مک گئی آ۔ ہاں جی۔ اسیں روپیہ گارڈر صاحب تہانوں دینا روپیہ 2.5 لکھ۔ تیری مہربانی، نہ نہ کریں، نئیں تے ساڈی رہنی نئیں۔ چلو سونی بھائی، لیاؤ پیسے لیاؤ۔ 2.5 لکھ چ مک گئی۔ ٹھیک ہو گیا۔ چودھری صاحب، مبارک ہووے۔ اک منٹ ٹھہر جا، توں وی لینی آ؟ نئیں، نئیں۔ تے فیر 2.5 لکھ روپیہ کنے دینا؟ او توں تاں مینوں گھروں کہہ کے آیا سی وی جنے مرضی ہووے مجھ میں لینی۔ یار، کوئی گل کرن والی، 2.5 لکھ روپیہ، پاگل ایں توں؟ تے توں کنے دینے ہن؟ 3600-3700 تے گل مکا کتے۔ او تیرا بیڑا غرق ہو جائے، اوہناں نے مار مار مور سجا دینے ساڈے۔ تینوں کوئی ہتھ تے لاوے، لے۔ کنے کہواں ہن، 2.5 لکھ تے مک تے گئی آ۔ 3700-3800 تے چل، 5000 توں اتے نہ ودھیں۔ 5000؟ آہو۔ ایہہ اوہناں کول توں اگانی والا طوطا لین آیا؟ او یار، جا یار، مکا سوہنی، ہن توں میرے نال دا ہونا کہ اوہناں نال، یکدم تسیں پلٹا کھاندے او سارے جنے، پتا نئیں کی ہو جاندا تہانوں۔ 2 لکھ دے دئیے۔ بھائی جان، میں تیری مہربانی اے۔ سونی صاحب۔ تیری مہربانی۔ سونی بھائی۔ اک منٹ، اک منٹ۔ اچھا، توں بولنا نئیں۔ 2 لکھ چ گل ہو گئی۔ چل ٹھیک آ۔ کنے دینے کنے آ توں؟ Very good. لو جی، مبارک ہووے تہانوں، مک گئی گل۔ کیا بات۔ 150 روپیہ ٹوکن میں ایہناں تے کرنا۔ ایہہ توں ککڑی لین آیا، 150 روپیہ دین ڈیا نوں۔ لو جی، تسیں بولنا نئیں ہیگا، 2 لکھ روپیہ ڈن ہو گیا۔ دیو جی 2 لکھ۔ 2 لکھ ڈن ہو گیا بھائی۔ ہو گیا ڈن؟ دیو 2 لکھ روپیہ۔ اگلے مہینے آپاں پاواں گے کمیٹی، ٹھیک آ؟ اوہ جنے وی ملے آپاں ایہناں نوں دے کے میں ایہناں کول ماہی لے جانی آ۔ توں گھروں تاں کہیا سی میرے کول پیسے بہت آ، جنے دی مرضی مجھ۔ تے اللہ دا شکر اے، کسے کول اسیں منگن جانے آں، کھان جانے آں، کوئی سانوں کھان نوں دیندا وا؟ پیسے ہے وا ساڈے کول، اللہ دا شکر۔ تے دے فیر ہن۔ نہیں ہن ہیگے۔ تہاڈے مطابق آہی کچھ بندا جی، آہ لو۔ آہ کی؟ آہ کی آ؟ بھاویں آملٹ بنا لیو تے بھاویں سویر نوں ٹکی بنا لیو جی۔ اوئے آہ کی آ؟ اوئے آنڈا وا۔ او مائی گاڈ، ایہہ وی ایہدے نالوں گفٹ وا۔ ایہہ بھلا آپاں کی کراں گے؟ ایہنوں جا کے ہیچری دے وچوں ایہدے چ بچہ کڈھاواں گے۔ اچھا۔ اوہ بچے فیر دو ہو جان گے۔ فیر آپاں اوہ بچے ویچاں گے اگے، اک ویچ داں گے، اک کول ای رکھاں گے۔ ایہہ ساڈے چوں؟ اٹھ، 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 بھا جی، مینوں معافی دے دیو۔ اٹھ، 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 اٹھ۔ اوئے اٹھ۔ توں ہن ویکھ لے فیر توں۔ میں کی، اوئے اٹھ، دتا کی؟ گلے ای رہنا وا تیرے پنڈ دے۔ سوری بھائی، ایہناں نوں لے جاؤ یار ایتھوں۔ لے جاؤ ایہناں نوں۔ نہیں تے توں کی کر لیں گا؟ چلو، چل ایتھوں۔ میری بددعا سدھی عرش تے جاندی، میں تینوں کہن ڈیا۔ لے جا یار بھائی سونی، او لے جا اس چودھری نوں۔ او چا کم کر اوئے، اوئے ایہنوں سمجھا اوئے۔ اوئے اوہ کی سمجھاوے؟ ہٹ جا، تینوں کہن ڈیا واں میں۔ او بڑا کچے بچے کھان والے چودھری، لے جا ایہنوں۔ او توں وی کچے آنڈے دین والے آ، چل جا کم کر۔ او لے جا یار، سوری بھائی، ایہنوں لے جا۔ اللہ دا واسطہ ای اوئے، تینوں اللہ نے بڑا دینا ای۔ اوئے آ جا، اوئے آ جا، اوئے آ جا، اوئے آ جا۔ نہیں، تینوں اللہ پاک نے خوش رکھنا وا۔ آ جا اوئے، آ جا۔ اج تیری وجہ توں چھڈتا میں بندہ، بچا لیا تینوں میں، تینوں کہن۔ لو ناظرین، چودھری صاحب نے تاں اج ہلکان کرا دتا، بہت بے عزتی کرائی آ۔ روپیہ کوئی نہیں سی لے کے تے مینوں پتا کوئی نہیں سی۔ دیکھ رہے ہو سجاد جانی آفیشل تے ساڈا فیس بک پیج سجاد جانی کامیڈی۔ اوہنوں وی لائک کریو۔ تے او چودھری! او لو جی، چودھری مینوں وی چھڈ کے نکل گیا۔ آہ چودھری اج کل آ رہے آ۔ اللہ دے حوالے۔